چار بھائی دے پارے تے لے کے جا رہے ہیں اللہ دی طرفوں اجل آ گیا جدو تیغم مقام تے پہنچے تے اللہ دی طرفوں پہ اجل آ گئی وقت آ گیا تے صحابہ نے دس دیتا ہے سانو دکانداری عزیز نہیں سانو دنیا عزیز نہیں سانو تجارت عزیز نہیں سانو اپنی جان بھی عزیز نہیں جنوں سانو معبود عزیز میرے نبی دی محبت میرے نبی دا دین میرے نبی دا اسلام جنہ سانو اے محبوب دنیا دی ہور چیز سانو کوئی محبوب نہیں تائیں تے اللہ دا